بڑی مہربانی کیا بات ہے ایک شعر ایک قصیدے دا بابا جی ایک شعر بھی ایک قصیدے دا بس 15-20 منٹ میں جڑا نا مجلس جڑی او میرے بعد بابا الیاس رضا شاہ سے پڑھ سے ایک قصیدہ میں لکھی بدا ہم اے جڑا نعرے جی جڈا نعرے اچ جڈا نعرے اچ حیدر دا نارا لگدا اے جڑا اکھے یا علی سانو پیارا لگدا اے جڑا اکھے یا علی سانو پیارا لگدا اے جڈا نعرے اچ حیدر دا نارا لگدا اے جڑا اکھے یا علی سانو پیارا لگدا اے جڑا اکھے یا علی سانو پیارا لگدا اے ہاتھ بلند کر کے نعرہ حیدری اللہ جان دائے خلد دا نظارہ لگ دائے ایک فرمائشی شیر بابا جی اجازت لگیاں نی با جان دے علی دی لجپالی علی کیڑا وڈا لجپالی وڈا لجپالے علی او لگیاں نی با جان دے وڈا لجپالے علی او لگیاں نی با جان دے وڈا لجپالے علی او جیندے نال توں سڑنا ہے جیندے نال توں سڑنا ہے او توڑ پوچھا جان دے جاگ دے ہو سارے بولو نعرہ حیدری علی کتنا بڑا لجپالے دوسرا شیر جناب کو سنوا ویو سونا میرا ماں حسن حسین غازی دے تے حکم چلا جانے دے بولو بولو مل کے نعرہ حیدری نوابنا نواب علی آپ لسینا نواب کیویں ہون دے پہلا شیر پڑے آئے جنگا لے انو جا شیر سن سوئے سونا میرا مولا امیر امیر کیڑے اتلے انسانات نور رزق بندہ جان دے حیدری دو شیر جنہ سن کے پچا لائن وہ پچا لائن
ਹੁਣ ਜ਼ਮੀਨ ਪਕੜਾਏ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਤੀਜਾ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਨਾ ਪੀਰ ਮਾਦਿਸ਼ਾ ਨਵਾਬਾਂ ਦਾ ਨਵਾਬ ਅਮੀਰਾਂ ਦਾ ਅਮੀਰ ਤੀਜਾ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ ਓ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਮੌਲਾ ਚਖੀਆਂ ਦਾ ਸਕੀ ਹੈ ਅਲੀ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਮੌਲਾ ਚਖੀਆਂ ਦਾ ਸਕੀ ਹੈ ਅਲੀ ਸਵਾਲੀ ਜੇ ਕਰਨ ਸਵਾਲ ਆਵੇ ਸਵਾਲੀ ਜੇ ਕਰਨ ਸਵਾਲ سن دیو سن دیو ہوئے دری ہاتھ بلند کر کے نعرہ ہوئے دری او نالا ایک ملا ہوا دے میرا علی نال مقابلے علی دے کمیاں دی ریسی کوئی نہیں کر سکدا علی دے کمیاں باب شاہ شمس جائے جنگ وچ کھڑو کے میں تے کو تیری اوقات رساواں علی دی عزت رساواں سن میرا مولا ولی دا ولی ہے علی سن میرا مولا ولی دا ولی ہے علی تو گھر دا ویلا بھلویں گھر دا ویلا بھلویں او عرشاں دا رہا جان دے بولو بولو مل کے نعرہ حیدری جیندے رہو راضیاں شیر سنواواں ایسا شیر سنواواں بھاویں ہن تک داد نہ دتی ہوے سے ہتھ کھڑا نہ کیتا ہوے سے شیر ہی ایسا پڑھدا پیاں داد وی دے سی ہتھ وی کھڑا کرے سی زبان وی بولے سی او سونا میرا مولا رحیم تے کریم علی اپنے در دے کتےاں اپنے در دے کتےاں نو اپنے در دے کتےاں نو کلندر بنا جان دے بول بول سخی لال